الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما تشاءون إلا أن يشاء الله مولا بڑا قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا پانی اتے زمین ٹکا دینا تھما باجا سمان کھلار دینا مقصد ہووے جے ہاتھی نو مارنے دا او دی سنڈ دے کیڑی لڑا دینا بھلا ہاتھی تے کیڑی دی کی نسبت تو اپنی قدرت دے منظر دکھا دینا تیری صفت تے مالکا مکنی نہیں میں اپنی گل مکا دینا حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلیٰ حضرت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے صاحب و عزیز ساتھیوں اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس گئے گزرے دور دے اندر پرفتن دور دے اندر مینوں تینوں اپنے گھر اندر کٹھیاں ہون دی توفیق عطا فرمائی میں دعا کرنا اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے جو کچھ میں تساں احباب دے سامنے بیان کراں میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے انو تا زندگی اس سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے بار بچے فرش دے اوپر نہ پھسل دے پہ انہوں بٹھاؤ پاڑ کے سارے حضرات اللہ رب العزت دی کلام پاک سو جس مقام نو میں تلاوت کی تھے اللہ خالق کائنات نے اس بات دا ذکر فرمائے وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ دنیا ساری مل جائے جو چاہے کر سکن دا ارادہ کر لے مگر اونا دا ارادہ کارگر ثابت نہیں ہو سکتا ہونا او یہ جو خالق کائنات نو منظور ہے دنیا تے انسان نے بے شک جتنے مرضی جناب حاجت روا مشکل کشا بگڑیاں بنان والے اور جناب جتنے بھی لوگاں نے اپنے اپنے مشکل کشا بنا رکھے نے اللہ رب العزت نے ان سارے انو بطور چیلنج اس بات دا اعلان فرمایا ہے کہ وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ آؤ دنیا دے اندر بسنے والے انسانوں جو میں رب چاہواں اوہی ہونا ہے تسی سارے مل کے جتنا مرضی زور لگا لو تسی ایک پتے نو بھی حرکت نہیں دے سکتے اور دیکھنا درا اللہ رب العزت نے زمین و آسمان نو جدوں دا قائم کیتے اللہ اکبر اللہ خالق کائنات نس دے اندر کسے دا کوئی جناب سیر نہیں کوئی حصے دار نہیں اللہ خالق کائنات سمندران دے اندر موجود چھوٹے چھوٹے جانوراں تو لے کر کے بڑے بڑے دیو ہائیکل جسم والے جنات تک اللہ رب العزت رزق دے رہے نے اور کی مجال ہے کہ جناب کہ جن نے گوشت کھانا ہے ان دے کے پٹھے آ جان تو جن دے کے پٹھے انہوں کے گوشت آ جائے کدی نہیں ہو سکتا ایک خالق کائنات دی قدرت ہے اللہ رب العزت دیئے جناب
کائنات دے اوپر اللہ خالق کائنات دی بادشاہی دا ایک چھوٹا جہا میں نمونہ احباب دے سامنے پیش کیتا ہے. ہن غور کرنا، ذرا توجہ کرنا. کچھ لوگ ہوندے نے معاشرے دے اندر، کاش میں انج کردا تے انج ہو جانا سی، انج کردا تے انج ہو جانا سی. پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جڑا لو ہے نا، لفظ کلمہ لو عربی دے اندر، یہ دا مطلب ہے عام زبان عربی دی اردو دے اندر کاش اگر میں انج کردا تے پھر کی ہونا سی، انج ہو جانا سی. پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس شیطان دے عمل نو کھولدا ہے. کیوں؟ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. ساری بادشاہت اللہ دے ہاتھ اندر ہے، ہر چیز تے قادر ہے. اللہ دے حکم تو سوا کوئی ایک پتا بھی حرکت کر سکدا نہیں. یہ ساڈا ایمان ہونا چاہیے، یہ یقین ہونا چاہیے. اللہ اکبر. غور کرنا، ذرا توجہ کرنا. اور حالات دی خرابی، اللہ اکبر اللہ، لوگاں دے ذہن اندر خدشات آتے نے، شاید اودی وجہ تو انج ہو گئے، اودی وجہ تو انج ہو گئے. میرے ویر غور کرنا، ذرا توجہ کرنا. یہ جو کچھ بھی ہو رہا ہے خالق کائنات دی مشیت دے نال ہی ہو رہا ہے. یہ اللہ رب العزت دی قدرت دے نال ہو رہے ہیں. وہ جویں چاہندا ہے اپنے بندیاں دے حالات بنا چھڑ دے. اللہ اکبر اللہ. مگر اس دے اندر ایک بات ضرور یاد رکھیا جے، اے دے اندر ساڈیاں اداواں ضرور کار فرما ہوندیاں نے. اگر ساڈے اعمال اچھے ہون گے رزلٹ اچھا آئے گا، اگر اعمال برے ہون گے او دا رزلٹ بھی برا آئے گا. پہلیاں قوماں دی طرف دیکھیے، اللہ اکبر اللہ، انہاں اندر ایک گناہ پایا جاندا سی، ایک گناہ کر دی سی او قوم، اللہ رب العزت دی طرف انہاں تے فوری گرفت آ جایا کر دی سی، فوری عذاب آ جایا کردا سی. کسے دی شکل تبدیل ہو رہی ہے، کسے تے پتھراں دی بارش ہو رہی ہے، کسے نو زمین اندر غرق کیتا جا رہے ہے. اللہ اکبر اللہ، طرح طرح دے عذاب اللہ اکبر اللہ میرے تیرے سامنے شریعت نے بیان کیتے نے. مگر اسی ایتھوں تک ترے ہونے ہیں نا تے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی او دعا لئی ہوندی ہے، اللہ انہاں نو دنیا تے کو جنا کی قیامت والے دن انہاں دے نال جو جی کرتا ہے کر لیا جو. اے سانو پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی دعا اتھوں تک لئی ہوندی ہے. ورنہ میں گنانے شروع کر دیاں، اس قوم اندر ایک عذاب آوے فوری رب دا، ایک گناہ ہووے فوری عذاب آ جائے. ساڈے اندر جنیاں قوماں گزر گئیاں وہ ساریاں قوماں دے گناہ کٹھے کر لے جان، کلی اسے امت اندر پائے جاندے نے. اللہ اکبر اللہ. پھر پولا جے منہ کر کے کہنے اب پتہ نہیں حالات کیوں خراب ہو گئے نے. ہیں کدی غور کیتا ہے سا؟ غور کریا جے. اللہ فرماندے نے وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ. اللہ خالق کائنات دی جو مرضی یہ ہونا اوہی ہے. اللہ اکبر اللہ. دنیا لکھ زور لا لے، لکھ جتن لا لے. اللہ اکبر اللہ. میں تینوں مثال دے کے بعد سمجھاواں. اللہ اکبر اللہ. حضرت ابراہیم علیہ السلام نے جس وقت نمرود دے سامنے کلمہ حق نو بلند کیتا ہے، اللہ اکبر اللہ انہاں دے بتاں نو توڑ دیتا ہے. اللہ اکبر اللہ. انہاں نے آگ جلائی حضرت ابراہیم علیہ السلام نو جلان واسطے. اللہ اکبر اللہ. پورا عراق شہر اکٹھا ہے حضرت ابراہیم نو جلدیاں ویکھن لئی کہ میں ابراہیم دی لاش نو جناب آگ فوری طور تے نعوذ باللہ ختم کر دے گی. اللہ اکبر اللہ. غور کریں سونے، توجہ کریں ذرا. پوری کائنات اس دور دی پوری انسانیت جو حضرت ابراہیم علیہ السلام دی مخالفت دی اندر ہے، انہاں دے دل اندر خواہش اے وے نبی ابراہیم نو آگ لا کے ساڑ دئیے، پر میرے رب نے ساڑن دیتا. وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ. ہوندہ اوئے جو اللہ دی مرضی ہوئے، ہونا اوئے جو خالق کائنات نے چاہنا ہے. میریاں تیریاں چاہتاں ایک پاسے رہ جان گیاں، اللہ خالق کائنات دی چاہت ہی کارگر ثابت ہوئے گی. اللہ اکبر اللہ. غور کر سونیا، توجہ کریں ذرا. میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جنہ کسے دا ایمان بڑا ہوئے گا انہی آزمائش بھی بڑی ہوئے گی. اللہ اکبر اللہ. غور کر سونیا ادھر ویکھیا
پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا ہے جنہ کسے دا ایمان زیادہ ہوئے گا اونی آزمائش بھی بڑی ہوئے گی۔ اللہ اکبر، لاہن غور کر جائیں سونیا توجہ کری درا، اللہ اکبر، کسے تے آزمائش آ جاوے او دا مذاق نہیں کرنا، ٹھٹھا نہیں کرنا، انہوں تانا نہیں مارنا، مینا نہیں مارنا۔ کیوں؟ اے مشیت دے عرشہ والے رب دیئے، اے مرضی تے خالق کائنات دیئے۔ رب کعبہ بھی قسم میں ایک ہستی تیرے سامنے رکھنا جانا وا۔ اللہ اکبر، جڑا رب دا نبی ہے تے بڑا ہی برگزیدہ پیغمبر ہے، رب نے نبوت بھی دیتی ہے تے بادشاہت بھی دیتی ہے، رب نے نبوت بھی دیتی ہے تے جاہو جلال بھی عطا فرمایا ہے، رب نے نبوت بھی دیتی ہے تے اللہ رب العزت نے مال و متاع بھی کثیر تعداد اندر عطا فرمایا ہے۔ اللہ اکبر، لاتے نبی پھر بھی مصلی تے بیٹھا رہندا ہے، عرشاں والے رب نو راضی کردا رہندا ہے، ہر ویلے اللہ اللہ ہی کردا رہندا ہے۔ عرشاں دا رب فرشتیاں دے سامنے کہندا ویکھو فرشتیو، آ میرا بندہ میری کنی عبادت کردا ہے، میری کنی رعایت کردا ہے۔ اللہ اکبر، لاتے ابلیس لئین کہن لگا عطا جو سارا کچھ کیتا ہی عبادت کیویں نہ کرے۔ اللہ اکبر، اللہ دے کولو کھو پھر دس گھاں بھلا تیری عبادت کر دے یا نہیں کردا۔ اللہ اکبر، حضرت ایوب علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر نے، اللہ اکبر، لاہو آزمائش آ گئی ہے، غور کری سونیا توجہ کری ذرا۔ اللہ اکبر، اسیویاں ذرا برابر پریشانی آ جائے سر تے باں رکھ لینے، غور کری سونیا توجہ کری ذرا۔ حضرت ایوب علیہ السلام نو پیغام آیا، نبی ایوب تہاڈیاں کھیتیاں برباد ہو گئی نے، فرماندے نے الحمدللہ علی کل حال، الحمدللہ علی کل حال۔ پریشانی دی خبر ملے، دکھ دی خبر ملے، مصیبت دی خبر ملے تے ہائے وائے نہ کرن لگ پیا کرو، اپنے پٹ کٹنے شروع کر دیا کرو، پریشان کن جملے نہ بولیا کرو۔ پریشانی تے جڑی آنی سی آئی گئی ہے، دکھ تے جڑا آنا سی وہ آئی گئی ہے، بیماری تے جڑی آنی سی آئی گئی ہے، ان واہ ویلا کرو گے حاصل کی ہوئے گا؟ پریشانی دے جملے بولو گے کی ملے گا؟ کچھ نہیں ملنا۔ اللہ اکبر، بلکہ دی بجائے عرشاں والے رب دی ذات نو راضی کرنے واسطے اپنی زبان چو شکریہ دے الفاظ بولیے، فرمان دے الحمدللہ علی کل حال۔ میں ہر حال اندر اپنے رب دا شکریہ ادا کرانگا۔ اگے کھیتیاں خیزن پتا سی میرے واسطے اناج تیار ہو کے آن والا ہے، میریاں فصلاں پک رہیاں سن، میں تاویں کہندا سا اللہ تیرا شکر ہے۔ آج خبر ملی ہے کھیتیاں مک گئیاں نے، تاویں اللہ تیرا شکر ہے۔ اللہ سونے تیریاں میں نہ شکریاں نہیں کرانگا۔ پھر پیغام ملدا نبی ایوب تہاڈے جتنے مال ڈنگر سی سارے مر گئے نے۔ پھر نبی ایوب فرماندے نے الحمدللہ علی کل حال، اللہ تیرا حال ہار اندر ہی میں شکریہ ادا کرانگا۔ پھر پیغام ملدا نبی ایوب تہاڈی جتنی اولاد سی ساری فوت ہو گئی ہے۔ حضرت ایوب علیہ السلام غور کر سونیا، بندہ مال دا دھچکا برداشت کر جاندا ہے، عزیز رشتہ داراں دا دھچکا بندہ برداشت کر جاندا ہے، پر اولاد دا صدمہ ایو جیا صدمہ ہوندا ہے، کوئی برداشت کر دینے۔ اللہ اکبر، اللہ ایتھوں ویکھو آواز جاندی کہ نہیں؟ ایتھوں تار خراب ہوئی ہونی، ایتھوں کو لے جو ڈبہ
حضرت ایوب علیہ السلام نے اللہ اکبر جدو پریشانی دے حالات ویکھے نے واہ ویلا نہیں کیتا بلکہ عرشاں والے رب دی مشیت دے راضی فرماندے نے الحمدللہ علی کل حال۔ ابلیس لعین حضرت ایوب دے سامنے کھڑا ہے آکے کہندا ہے او جس مال تے ڈنگر تیرا ایک نہیں چھڑیا تو اسے دے اگے ایویں جھولا گئی اڈیا کہندا ایوب ویمو رب نے کڈیا ہن ہو گیا دل ایک تھائیں۔ حضرت ایوب فرماندے نے اگے تے کدی مال ڈنگراں اندر بہ جاندا کھیتی باڑی اندر ٹر جاندا وقت برباد ہو جاندا سینو وقت بھی گزرے گا تے رب دی یاد دے اندر ہی گزرے گا۔ حضرت ایوب علیہ السلام گھر اندر بیٹھے ہوئے نے ابلیس لعین کہن لگا عرشاں دے ربا اجے تک ایوب نو صحت دتی تندرستی دتی اے دے کولو صحت کھوکھاں صحت ہزار نعمت دے برابر ہوندی ہے پھر وینے تیری عبادت کردے یا نہیں کردا۔ حضرت ایوب علیہ السلام دے جسم اندر بیماری پھیل گئی ہے اللہ اکبر۔ حضرت ایوب علیہ السلام نو لوگاں نے اچھوت سمجھنا شروع کر دیتا ہے غور کرو سونے توجہ کرینا حضرت ایوب علیہ السلام دے جسم دے اوپر ماس خشک ہونا شروع ہو جاندا ہے ہڈیاں دی مٹھ بن گئے نے۔ حضرت ایوب علیہ السلام اللہ اکبر اللہ تے حضرت ایوب علیہ السلام بیٹھے ہوئے نے اپنی بیویاں نو سامنے بلا لیندے نے او جا ویکھیا حضرت سروں لنگ گیا پانیا بیویاں چار میری پیش نہ جانیا چوانو سد حضرت کیتی کہانیاں۔ حضرت ایوب علیہ السلام نے چارانو بلا لے فرمان لگے نہیں میری گل سنو میرے جسم اندر بیماری تو انو نظر آ رہی ہے میں تو ہاڑے حق حقوق ادا نہیں کر سکدا جانا جے تے جا سکدیاں جے میں ایوب والوں تو ہاڑے تے کوئی ایسی ویسی بات نہیں میں اعتراض نہیں کرانگا۔ حضرت ایوب علیہ السلام نے چاراں بیویاں نو اختیار دے دیتا ہے اللہ اکبر اللہ۔ حضرت ایوب علیہ السلام دیاں تین بیویاں حضرت ایوب دا گھر چھوڑ کے ٹر گئیاں نے چوتھی جو بیوی آگی حضرت ایوب دی یوسف دی پوتی تے پڑ پوتی یعقوب دی صابران دی لڑی ابراہیم محبوب دی صبر دا ورثہ جنہ تائیں اللہ اکبر۔ حضرت ایوب علیہ السلام دے سامنے کھڑیاں نے حضرت ایوب فرماندے نے آکھیا حضرت تو بھی لے جا طلاق نی چلی جا پہ کہ میرا توڑ جا ساکنی میں آپے ہی کٹوں جیویں کرے رب پاکنی تو تے تکلیف اٹھاویں نہیں۔ خاندانی عورت حضرت ایوب علیہ السلام دی گل سنی نا او سنیا جمائی رحمت چانگرہ ماریاں رب دے حبیبات تھی صدقے میں واریاں لے کے طلاقاں چلیاں گئیاں جو ساریاں کھٹ آئیو نہ کچھ نہیں۔
حضرت ایوب علیہ السلام نو بی بی رحمت تسلیاں دے رہیاں نے، فرمان لگیاں نبی ایوب پریشان ہون دی لوڑ کوئی نہیں، حضرت میں زخم تھی نا نک منہ وٹانگی، جے روئی نل پیڑ ہوئے تا جیب نل چٹانگی، خامد دیاں خدمتاں کر کے جنتاں کھٹانگی، ان موقع لے آندائے اللہ سائیں۔ اللہ اکبر، حضرت ایوب علیہ السلام تے بیماری آئی ہے، پریشانی آئی ہے، غور کریوں سونیا۔ اللہ اکبر، ابلیس لعین بستی دے اندر جاندہ ہے، پینڈ والے کول جاندہ ہے، کہن لگا توانو پتا نبی ایوب کہندا سی میں رب دا نبی ہاں، بڑیاں نمازاں پڑھدا سی، بڑیاں تہجداں پڑھدا سی، اللہ اکبر اللہ اللہ کردا سی، نعوذ باللہ اندروں پتہ نہیں کڈا ہی پاپی سی، کڈا گنہگار سی، او ویکھو کھاں پکڑائی پئی جے رب دی، نعوذ باللہ او گرفتار ہویا پیا جے رب دی پکڑ دے اندر۔ حضرت ایوب علیہ السلام دے متعلق لوگاں نو جا کے کہن لگا تو انو نہیں پتا اینو اچھوت دی بیماری ہے۔ اللہ اکبر، آج نبی ایوب نو ہے، کل اوراں نو بھی ہو جائے گی، اینو اپنی بستی چو باہر کٹ دے وہ، اینو اپنے پنڈ چو باہر کٹ دے وہ، اللہ اکبر، اپنی کلونی دے اندر اینو نہ رہن دے وہ۔ غور کرو سونیا، توجہ کری درا، اللہ اکبر، ابلیس لعین نے جا کر کے بستی والیاں دے اندر ڈنڈورا پیٹ دیتا ہے، لوگ آندے نے حضرت ایوب علیہ السلام نو کہن لگے نبی ایوب آویکھ تیرے جسم تے جیڑی بیماری ہے پہلوں کسے دے سنن ویکھن اندر ہی نہیں آئی، اسی ڈرنے ہاں کہ تیری بیماری ساڑھے اندر منتقل نہ ہو جائے۔ اللہ اکبر، اللہ انج کرنا ذرا ساڑھا محلہ چھڑ دے، ساڑھی بستی چھڑ دے۔ حضرت ایوب علیہ السلام نو اس بستی وچوں نکال دیتا جاندہ ہے۔ اللہ اکبر، اوہی لوگ نے جڑے اگے پیراں تھلے ہاتھ دیتا کر دے سن۔ اللہ اکبر، اج نبی ایوب تے بنیے تے آج سارے ساتھ چھڑ گئے نے۔ اللہ اکبر، اللہ غور کر سونیا، توجہ کرنا ذرا، سیانے کہندے نے بیلی دا پتہ ادوں لگدا ہے جدوں بندے تے بنی ہووے۔ اللہ اکبر، ورنہ کئی بیلی ایسے ہوندے نے صرف روپیے دی حد تک ہوندے نے۔ اللہ اکبر، کھان پین مکیا تے یارانہ بھی مک گیا۔ غور کر سونیا، توجہ کرنا ذرا، حضرت ایوب علیہ السلام نو بستی جو نکال دیتا گیا ہے، اچھوت سمجھ کر کے حضرت ایوب علیہ السلام نو بی بی رحمت نے اللہ دا شکر کر دیا، اپنے خامد نو اپنے سر تے اٹھا لیں دیا نے، اڈیاں دی مٹھ نبی ایوب تے لے کر کے بستیوں باہر آ جان دیا نے۔ دوجی بستی اندر بی بی رحمت نے آ کے قیام کرنا چاہے، انہاں بستی والیاں بھی انکار کر دیتا ہے۔ حضرت ایوب علیہ السلام نو لے کر کے بی بی رحمت جنگل تے ویرانے دی اندر آ گئیاں نے۔ اللہ اکبر، اللہ ان حضرت ایوب علیہ السلام بیٹھے ہوئے نے، عرشاں والے رب اگے التجا کر دینے، اللہ سونیا میرے ہاتھ اٹھن دے قابل رہن یا نہ رہن، میرے پیر چلن دے قابل رہن یا نہ رہن، میرا جسم حرکت کرے یا نہ کرے اللہ سونیا، پر میری زبان نو صحت دیویں، اے دے نال میں تیرا ذکر ضرور کردا رہاں گا، اے دے نال میں تیری جناب شکرانے دے کلمات ضرور ادا کردا رہاں گا۔ اللہ اکبر، ہن کھان پین دا معاملہ پیش آیا ہے۔ بی بی رحمت لوگاں دے گھراں دے اندر برتن مانج کر کے، کپڑے دھو کر کے، اپنے خامد لی روٹی لے کے آندیاں نے۔ اللہ اکبر، اللہ غور کری، میری ماں تے بہن را توجہ کری نا، کئیو جیاں نیک دل بیبیاں دنیا تے زندگی گزار گئیاں نے۔ اللہ اکبر، ایتھے کھاندی پیندی گھر اندر، اللہ اکبر، تاں بھی طرح طرح دے الفاظ زبان تو ادا پہ کر دیے۔ بی بی رحمت لوگاں دے گھر اندر برتن مانج دی ہوئے گی، بیبیاں کہندیاں ہون گیاں نی رحمت
تینوں برتن دھون دا ول نہیں آਉਂਦਾ, تینوں جھاڑو مارن دا ول نہیں آਉਂਦਾ. بی بی رو پیندی ہوئے گی تے کہندی ہوئے گی نی اسی کدوں کدی برتن دھوتے سن, ساڈے تے سینکڑوں غلام ہوندے سن جڑے برتن دھون والے, اسی کدوں کدی کپڑے دھوتے سن, سانو کدوں کپڑے دھون دا ول آوے. اللہ اکبر, غور کری سونے توجہ کری ذرا. حضرت ایوب علیہ السلام نو 18 سال گزر گئے نے سے بیماری دے اندر ہی. اللہ اکبر, شیطان نے اپنی پوری واہ مار چھڑیے. اللہ اکبر, حضرت ایوب نو ورغلان واسطے ایک دن بی بی رحمت آ رہی نے تے رستے دے اندر صوفیاں والا حلیہ بنا کے کھڑے. کہنے لگا بی بی رحمت ذرا رکی نا, بی بی رحمت ذرا رکی. حضرت رحمت فرماندیاں نے میں سوچیا اے کون ہے جڑا میرے نام تو واقف ہے. کہنے لگا بی بی تو نام دی گل کرنی ہے, تیرے بندے دا نام ایوب ہے. کہنے لگی بالکل میرے خاوند دا نام ایوب ہے. کہنے لگا بیمار ہے تے 18 سالاں تو بیمار ہے. حضرت رحمت فرماندیاں نے انہوں تے ساری حال احوال دا علم ہے, عورت ہے نا. اللہ اکبر, شیطان عورت دا جال سٹ دا ورغلان واسطے. کہنے لگا بی بی اپنے خاوند نو جا کے کہے فلاں بزرگ دے نام دا چڑھاوا چاڑ دیو تے بیماریاں مک جان گیاں. بی بی رحمت کہن لگیاں ویلا دیا بندیا, جدو ساڑے تے شاہانہ دور سی اسی ادو چڑھاوے نہیں چاڑے, اج تے ساڑے کول شے کوئی نہیں اسی کادا چڑھاوا چاڑیے. کہن لگا مکھی مار کے چاڑ دیو شفا مل جائے گی. بی بی رحمت حضرت ایوب کو لاندیاں نے آگے کہن لگیاں وے نبی ایوب آج ایک بزرگ ٹکرے تے بڑیاں ہی کرنیاں والے, او میرا نام ہی جان دے سن تو ہاڈا نام ہی جان دے سن. حضرت ایوب فرماندے نے او کہندا کی سی. بی بی رحمت فرمان لگیاں درو تو کہندا اے سی فلانے بزرگ دے نام دا چڑھاوا چاڑ دیو شفا مل جائے گی. حضرت ایوب علیہ السلام فرماندے نے رحمت ایوب جان دے گا مگر اپنے رب نال شرک کدی نہیں کرے گا, اپنے رب نال شرک نہیں کرے گا. حضرت رحمت فرماندیاں نے نبی ایوب پھر رب کو لو دعا ہی کرو اللہ شفا عطا فرما دے. حضرت ایوب فرماندے نے رحمت دل تا میرا بھی بڑا کرد ہے, میں عرصہ والے رب کو لو دعا کراں پر رحمت پھر میں تاں دعا نہیں کردا کتے عرصہ دا رب اے نہ کہہ دے وے نبی ایوب جننے دن تندرستی اندر گزارے نے اننے دن تے برداشت کرے ہاں. حضرت ایوب علیہ السلام نے گل کی تھی اکھاں چوں آنسو جاری ہو گئے نے. عرصہ والے رب دا قرآن اعلان فرماندا ہے, نبی ایوب نے عرصہ والے رب کے دعا کی تھی وا ایوب اذ نادى ربہ. وہ آؤ بیمارو عرصہ والے رب دا قرآن بیان کر رہے آ جو نبی ایوب نے کی میں نٹھ کے دعا کی تھی ہے کہ میں نبی ایوب نے عرصہ والے رب دے سامنے عاجز تے فقیر بن کے دعا کی تھی ہے. کدی میں دعا کر رب تیریاں بھی بیماریاں دور کر چھڑے, رب تیریاں بھی پریشانیاں دور کر چھڑے. کی فرمایا وا ایوب اذ نادى ربہ انی مسنی الضر وانت ارحم الراحمین. حضرت ایوب فرماندے نے عرشاں دے یا ربا مینوں دکھ آیا, مینوں مصیبت پہنچی ہے. اللہ سونے اس پریشانی تے بیماری نے پریشان کر رکھے ہے. اللہ سونے میرے حال تے رحم فرما. حضرت ایوب علیہ السلام نے دعا کر چھڑیے. عرشاں والے رب نے جبرائیل امین نو بھیج چھڑے ہے. اللہ اکبر, غور کری سونے توجہ کری ذرا. عرشاں والے رب نے جبرائیل نو بھیجیا. جبرائیل امین آئے نے آگے فرمان لگے وَرْكُزْ بِرِجْلِكَ, اے نبی ایوب اپنی ایڑی زمین تے مارو نا. اللہ اکبر, اللہ حضرت ایوب علیہ السلام نے ایڑی
زمین تے ماریے. اللہ اکبر. ایک ٹھنڈے پانی دا چشمہ, ایک گرم پانی دا چشمہ. اللہ اکبر. اللہ فرماندے نے نبی ایوب ٹھنڈے پانی پی لو اندر دیاں بیماریاں مک جان گیاں, گرم پانی نال نہا لو تے رب بار دیاں بیماریاں بھی دور فرما دے گا. اللہ اکبر. اللہ غور کر سونے, توجہ کرنا. ہس دے وس دے گھر دے اندر ہر پاسے پریشانی چھا گئی ہے. پریشانیاں تو بعد اللہ رب العزت نے رونقاں دے چھڈیاں نے. کون ہے؟ وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ. اے اللہ دی ذات کیڑی ذات, تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. اللہ اکبر. لاؤ کون ہے؟ نبی شعیب منگدا رہندا. اللہ سونیا ایک پتر دے دے. اللہ فرماندے نے شعیب ہے ہی کوئی نہیں. اوے بڈھا باپ شعیب تے پت کوئی نہ, پئیاں بیٹیاں بکریاں چار دیاں, بھلا نہیں سی شعیب دا دل کردا چکھے لذتاں اس بہار دیاں. در اصل عقیدے دے گندیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں. اللہ اکبر. غور کر سونیا, نبی شعیب کہندے اللہ ایک بیٹا دے دے. اللہ فرماندے نے شعیب میرے کاغذاں وچ تیرے لی پتر ہے ہی کوئی نہیں. نبی شعیب منگے رب نہیں دیندا, مریم منگ دی نہیں رب کنواری نوئی دے چھڑ دے. وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ. جو اللہ دی مرضی ہے ہونا تے وہی ہے. اللہ اکبر. غور کر سونے, توجہ کرنا. مگر حالات اچھے اور برے ہون دی اندر میرے تیرے عمال سامنے ضرور آندے نے. عمال اچھے رکھیے, عرشاں والے رب دی ذات دے اوپر توکل رکھیے. اللہ رب العزت کدی بھی ضائع نہیں کرے گا, کدی برباد نہیں کرے گا. اللہ اکبر. سونے اپنی زندگی دی فکر کر, اپنی آخرت دی فکر کر. اللہ اکبر. پریشانیاں تے خوشیاں انسان دی زندگی دے نال ہی نے, بیماریاں تے صحت انسان دی زندگی دے نال ہی نے. ایویں کسے دی کردار کشی نہ کریا کر. اللہ اکبر. اللہ بندے تو اپنی سوار زندگی, بندے تو اپنی سوار زندگی, مومنان دے وانگ تو گزار زندگی, بندے تو اپنی سوار زندگی. اے من لے قرآن دے اصول بندے آ, جویں کہن اللہ تے رسول بندے آ, بن جائے گی تیری یہ بہار زندگی, مومنان دے وانگ تو گزار زندگی. میرے ویر زندگی اندر جو پریشانیاں نے رب رسول دی نافرمانی دی وجہ کر کے نے. رب نال وعدہ کر لے آئندہ تو رب رسول دی نافرمانی نہیں کرانگا. رب کعبہ دی قسمیوں نے کن کہنے فیکون ہو جانے. تو ہاتھ مٹی نو لائے گا, رب مٹی سونا بنا دے گا. آج رب نے سونا مٹیاں دے پا کر چھڑے ہے. ہر پاسے پریشانی ہے, کیوں؟ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ. اے پڑھ ویکھ رب دا قرآن پھول کے, حکم تینوں دس دائے کھول کھول کے.
کے دیوے گائے تیری نکھار زندگی مومناں دے وانگ تو گزار زندگی اوے جے نہ تو رب دا قرآن پڑھیا نہ سونے مصطفیٰ دا فرمان پڑھیا سمجھ پھر گئی بیکار زندگی سمجھ پھر گئی بیکار زندگی مومناں دے وانگ تو گزار زندگی چھڈ دیو بندے تو سینہ زوریاں چھڈ دیو کیا سی تو انج نہیں کیتا چھڈ دیو بندے تو سینہ زوریاں قتل زنا جھوٹ ڈاکے چوریاں چھڈ دیو بندے تو سینہ زوریاں قتل زنا جھوٹ ڈاکے چوریاں کرے گی نہیں تے وچ نار زندگی گزرے گی نہیں تے وچ نار زندگی مومناں دے وانگ تو گزار زندگی اے کڈ دلوں بغض تے عناد بندیا کڈ دلوں بغض تے عناد بندیا چنگا نہیں نیت دا فساد بندے اوتھے بیٹھا تیلی لاتی اوتھے بیٹھا لاتی ہر بازے فساد ہی مجا چھڑے اوے کڈ دلوں بغض تے عناد بندے چنگا نہیں نیت دا فساد بندے اوے رب نو نہ بھاوے داغدار زندگی مومناں دے وانگ تو گزار زندگی اوے عاجزی تو کامل ہے مٹ جا اللہ اکبر اللہ عاجزی تو کامل ہے غرور چھڈ دے عاجزی تو کامل ہے غرور چھڈ دے لوکاں وچ پانے تو فتور چھڈ دے اوے عاجزی تو کامل ہے غرور چھڈ دے لوکاں وچ پانے تو فتور چھڈ دے ویکھی پھر ہوندی مزیدار زندگی مومناں دے وانگ تو گزار زندگی وما تشاؤون الا ان یشاء اللہ میرے ویر ہونا اوہی ہے جو عرشاں والے رب نو منظور ہے جو میرے تیرے نصیبہ اندر دو کھان والا ہے دنیا بھی کوئی طاقت ٹال نہیں سکتی خوشی ہے دنیا بھی کوئی طاقت انہوں ختم نہیں کر سکتی یہ مرضیاں خالق کائنات دیا نے مگر ایک بات ضرور رکھیا جے انہاں دے اندر میرے تیرے عمال دا بڑا کردار ہویا کرتا ہے عمال نیک ہونگے اللہ خالق کائنات دی رضا حاصل ہو جائے گی عمال برے ہونگے خالق کائنات دی پکڑ آ جائے گی اللہ خالق کائنات کو دعا ہے اللہ رب العزت میرا تیرا بھلا فرمائے وما توفیقی الا باللہ